ستا اٹھ کے کوئی نہیں خوش ہوندا، بڑے ستے جگا کے ویکھیا اے، کتے جیہا نہیں وفادار ڈٹھا۔ ٹکر سکا وی پا کے ویکھیا اے، کتے جیہا نہیں وفادار ڈٹھا۔ ٹکر سکا وی پا کے ویکھیا اے، تے گھر مالک دا ہرگز نہیں چھڈدا۔ دنیا دی ساری حقیقت اس شعر وچ کہ گھر مالک دا ہرگز نہیں چھڈدا، او بڑی وار ترا کے ویکھیا اے، طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا۔ تے کئیاں چوریاں پا کے ویکھیا اے، طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا۔ کئیاں چوریاں پا کے ویکھیا اے۔ تے تنویر بھائی، ڈنگ ماردا کدے نہیں سپ رہندا، کئیاں ددھ پیا کے ویکھیا اے، او بنا مطلبوں کوئی نہیں یار بندا۔ بڑے یار بنا کے ویکھیا اے، بنا مطلبوں کوئی نہیں یار بندا۔ بڑے یار بنا کے ویکھیا اے، واہ واہ کر کے سارے ٹر جاندے۔ بابا جی سرکار نوں کسے پچھیا کہ سرکار، تسی شعر بڑے لکھے نیں تے سانوں وی شعر سناؤ۔ جس طرح عام لوک ٹچکر کردے نیں، بابا جی سرکار نوں کسے ٹچکر کیتی کہ سرکار، سانوں وی کوئی شعر سناؤ، بڑے تسی شعر لکھدے ہو۔ تے بابا جی سرکار فرماندے نیں کہ واہ واہ کر کے سارے ٹر جاندے، بڑے شعر سنا کے ویکھیا اے، مزہ نہیں اللہ والی تار جیہا۔ بڑے واجے وجا کے ویکھیا اے، مزہ نہیں اللہ والی تار جیہا۔ بڑے واجے وجا کے ویکھیا اے۔ مسجد آکھدے نیں گھر رب دا ہے، بڑی وار میں جا کے ویکھیا اے، او مینوں کسے نہیں آکھیا آ بہہ جا۔ بڑے متھے گھسا کے ویکھیا اے۔ تے بابا جی سرکار نوں کسے پچھیا کہ بابا جی، مسجد رب دا گھر نہیں تے رب دا گھر کیہڑا ہے؟ سن لو، رب دا گھر کیہڑا ہے؟ گھر رب دا مومن دا قلب ہوندا، جھاتی جنے وی پا کے ویکھیا اے، او جگ چھڈنا اوڑک قصور مندا۔ بڑی عمر ہنڈا کے ویکھیا اے، جگ چھڈنا، او جگ چھڈنا اوڑک قصور مندا، بڑی عمر ہنڈا کے ویکھیا اے۔ جس ویلے بندہ اس دنیا توں جاندا اے نا، جس ویلے بندہ اس دنیا توں جاندا اے، اوہدے جنازے تے اوہ لوک وی اکٹھے ہوئے ہوندے نیں جنہاں اوہنوں کدے زندگی چ پچھیا ای نہیں۔ زندگی چ اوہنوں کدے پچھیا ای نہیں۔ اس بندے دی پکار، بابا جی سائیں سردار رحمت اللہ علیہ، تنویر بھائی دی فرمائش اے، بابا جی سائیں سردار رحمت اللہ علیہ اس بندے دی پکار لکھی اے۔ ایہہ ہر اک نال ہونا اے اس طرح۔ ایہہ دنیا دی حقیقت اے، ایہہ تہاڈی ساریاں دی حقیقت اے، میری وی حقیقت اے۔ ایہہ سن لو، بابا جی سائیں سردار رحمت اللہ علیہ فرماندے نیں، جس ویلے بندہ اس دنیا توں جاندا اے نا، اس ویلے بڑے لوک اکٹھے ہوندے نیں۔ کوئی اپنا منہ وکھان واسطے آیا ہوندا کہ میں ایہدے جنازے تے آ گیا۔ بڑے لوک محبت دا وی اظہار کردے نیں اوہدے نال، بڑے محبت واسطے وی آئے ہوندے نیں، لیکن اکثریت نال انج ہوندا اے۔ تے بابا جی سائیں سردار نے ایہنوں کنج ویکھیا، سرکار لکھدے نیں، ہاں، کہ سیک سیک کے جنہاں نوں مر گیا میں، اج سدھراں وارن تے آ گئے نیں۔ لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، اج کفن سنوارن تے آ گئے نیں۔ لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، اج کفن سنوارن تے آ گئے نیں۔ ایہہ شعر سن کے نا تہانوں ایہہ محسوس ہوئے گا کہ دنیا اتے انسان دی قدر زیادہ ہونی چاہیدی اے یا اوہدے مرن توں بعد ہونی چاہیدی اے؟ اوہدے مرن توں بعد ہونی چاہیدی اے یا دنیا اتے اوہدے جیوندیاں ہونی چاہیدی اے اوہدی قدر؟ کہ سیک سیک کے جنہاں نوں مر گیا میں، اج سدھراں وارن تے آ گئے نیں۔ او لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، اج کفن سنوارن تے آ گئے نیں۔ پھڑی بانہہ وچ مصیبتاں دے، قبر وچ اتارن تے آ گئے نیں۔ او جنہاں پھلاں نوں سیک سردار مویا، قبر اتے کھلارن تے آ گئے نیں۔ جنہاں پھلاں نوں او سیک سردار مویا، پھڑی بانہہ، او پھڑی بانہہ وچ مصیبتاں دے، قبر وچ اتارن تے آ گئے نیں۔ جنہاں پھلاں نوں سیک سردار مویا، قبر اتے کھلارن تے آ گئے نیں۔ جنہاں پھلاں نوں سیک سردار مویا، قبر اتے کھلارن تے آ